رزقات وأن وتمتعه فيها طويلا يا كاشف الكرب المجيز اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين يا أبا الفضل العباس علیہ السلام بارلا صفی ازا منظور قبول فرما مرحومین دے درجات بلند فرما حاضرین دی حاضری قبول فرما ساری نوکریاں منظور فرما جڑے بلیندے پین دعا میں قبول فرما جڑے آمین نہیں پہ آدھے آمین آکھن دی توفیق عطا فرما امام زمن دا جلدی ظہور فرما دعا میں دی منظوری والی اونچی صلوات تھکے تو بیٹھے ہو سو لیکن ایک صلوات دی ہمت تو کرو جو کی سوکھی اور تا ایک اور بھی پڑھنی پوسی تو نو اللہ کوئی مننے علی تاں بھی علی ہے کیا بات ہے کیا کہنے علی دے دشمن تے کر لانت بامے اوکے ہوئے ڈپٹی اللہ اکبر ملنگا دی گفتگو اچ کتنا گہرائی ہوندی ہے اصل ایتا ہے حدیث رسول تے فرامین تے ترجمن جڑے ملنگا اپنے نعرے چ وہ شامل کیتے ہوئے ایک صلوات پڑھو چاہ علی کو جیڑا قضا کرے سی تمام تر دن دی عبادت دا یہ ٹائم بڑا اہم ٹائم ہوندے تے خان صاحب تشریف گنا ہے یہ لیٹ تھی دے تا وقت انتظار مجبوری آئی وہ جو آ گئے ہونا کوئی طلانی ڈپٹی نہیں تھوڑا جہاں ہمت کرو چاہ میں جناب دی نظر اپنے عشق دی نماز بڑے ہی میں تھوڑے تو تھوڑے وقت ولایت والے لوگاں دی زیارت کر کے انہاں دے علاقے دا بہت بڑا شہر ساری میوالی دا بھی پسندیدہ شہر بھائی کربلائی صفدر وہ دو لینا اس کی طرح بڑا مضمون بند کیتا ہے علی کو جیڑا قضا کرے سی نماز پڑھ کے وہ کیا کرے سی سبحان اللہ جڑے بادشاہ دا آج دن منایا جا رہے ہیں وہ بھی علی ہے یہ سارے محمد بھی ہیں یہ سارے علی بھی ہیں جڑا میرے کول اس ٹائم مختصر تو مختصر ایک کلام میرے ذہن چاہتا بھی ہے
ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੈ ਮੇਰੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਹਮੇਸ਼ਾ ਹੀ ਹੁੰਦੀ ਹੈ ਕਿ ਆਪਣੇ ਇਲਾਕੇ 'ਚ ਅਗਰ ਲੋੜ ਪਵੇ ਤਾਂ ਭਾਵੇਂ 1.5 ਘੰਟਾ ਹੀ ਪੜ੍ਹੋ ਤੇ ਜਰਾ ਵਕਤ ਐਂਡ ਦੇ ਕਰੀਬ ਪਹੁੰਚ ਵञे ਤਾਂ ਵਕਤ ਮੁਨਾਸਿਬ ਨਹੀਂ ਬਣਦਾ। ਇੱਕ ਦਰਵੇਸ਼ ਦਾ ਵਿਲਾਇਤ ਦਾ ਇੱਕ ਮੁਖਤਸਰ ਜਿਹਾ ਇੱਕ ਕਲਾਮ ਹੈ, ਉਹਦਾ ਇੱਕ ਮਿਸਰਾ ਸੁਣੋ ਚਾ ਇੱਕ ਹੱਥ ਵਹਿਣ लेकिन थोड़ा तां पढ़सा जो सलवात जज्बे नाल पढ़सो तां दरवेश बैठा दे अल्लाह मेरे को इस तो थोड़ा और ऑप्शन कोई नहीं ज़हन च पहले कुछ कलाम हो रहा लेकिन उन्होंने हूँ वक्त नहीं बचा। शेखपुरे का सैयद है आधा बैठे कोई भी नहीं कोई भी नहीं कोई भी नहीं अलामा भी नहीं फहामा भी नहीं जाकिर भी नहीं मुल्ला भी नहीं भाई नुसरत बड़ा पुरलुत्फ कलाम है बड़ा मुख्तसर जहाँ बंदियां कन चाहे गल कोई लेजा नमा होवे ना तो बंदियां दा तजस्सुस वधदा है। बंदियां दे सैयद बादशाह तेरियां तकरीरां तो पहले ही सुनते हैं अज कोई रुख बड़ा निराला है सैयदा तो मैं तो सिखदा बैठा कि कोई पूछे कि आज तेरा रुख केड़े पासे आदि ना तो पूछते बैठे हैं सैयदा दे फिर सुनो न मुल्ला न जाकिर न खतीब न शायर बल्कि फकत और फकत अल्लाह जानते दीदा जो मकाम है अल्हम्दुलिल्लाह अल्लाह अकबर। इस जुमले च मैनू भी थके बदे हैं नहीं रात दी नौकरियां इस जुमले नाल अद्धी थकावट ततें ला छोड़ी मालिक खैर करी जिंदगियों ने बंदे तराजू चाहिए बदल और तुले दे ऊकुन जेड़ा इतना ऊंचा है जो राकेट मरुमाधाई इतना बुलंदे जैदी बुलंदी दा बुलंदी कोई पता कोई नहीं यार ये भी काजिम ये भी एक फसाद और बलागत दे अंदाज होंगे कि अली कितना बुलंद है जो बुलंदी कोई पता कोई नहीं तो सैयद झूम झूम के बैठा थे अल्लाह बड़े मेहरबान ये चीज़ा बुजुर्गों तो सीखियां कि जेड़े भाई नुसरत जेड़े पारा पढ़न दे आदि लोग हैं ना यानी बड़ा औखा काम है नमाज आखिर जड़ा है इसे दौर था उन तो चला चलो अपने दौर का पता है ते जेड़े लोगों को असा पारा पढ़ते डिठा है बाबा साबिर उमन बाबा ठत्ती वाले उमन ते बात यकीन करो इसे चीज का नाम है ज़हानत अपने आप को दौर नाल मोड़ना उन्हें लोगों दियां बात 7 मिनट दियां मैं सही सुनिया मौलक भाई बाबे ठतरी वालों की बाबे साबिर शाहरों की तो ये चीज़ा उन्होंने तो सीखियां कि जी गल 2 घंटे तुसा करो वो गल 14 मिनट च कर सको तो बाबा सिर चाहो फजैल मुकदा पे
بندیاں دے کچھ دے چہرے سرخ ہوئے جنہیں انجن کیتا ہے سید محسوس کیتا بھائی کنان دے کان بھی رتے ہوئے وہ جڑی گل شروع کیتی آئی وہ تا رب تن ٹوٹے نا انیت جی میں کرونے تھانوں اس چیز دا یاد ہو سی کہ ویکسینہ دو آن بعد ایک بھی ایجاد ہو جائی پہلے دو آن سید کچھ بندیاں دے منہ وٹین دے ویک کے اپنے کچھ ملنگاں نو آکھا ہے میں نے ذرا توجہ کہ کچھ بندیاں دے رنگ اڑدے پین میرے ملنگو اگر آکھو تا دوجی ویکسین ہی لا چھوڑا بابا جی چونکہ قصیدہ چودھری شجر صاحب دی طرز تے لکھا ہویا ہے تے وہ تو کم ذرا اونچے آن تے تھکے ہی زیادہ ودے نے ہمت کرے سن کوئی تھوڑی تاب ساریاں بیٹریاں چارج کرے سی بابا خصوصی دعا کان رتے ہوں دے بھیک کے سید موجی ویکسین وہ کیڑی لائی انہاں لوگوں تو بھیک کے تے سید پہ آدھے ملنگو جیو کاظم جی میں پیا زندگی دراز لو جی ہاتھ مک گئی دوجی ویکسین دے اینڈ تے ایک سوالیہ نشان ہے یعنی تحریر کتھائی قومہ کتھائی فل سٹاپ بابا جی مالک سلامت رکھے گلہ ہوا ہومیاں زاویے بدلتے رہنے نے نہ سوالی نہ قومہ لوائے ذہن دی سکرین تے نہ سوالیہ نشان نہ قومہ نہ فل سٹاپ بلکہ صرف اور صرف ہر بندے نو نصیب نہیں یہ جواب وائے انگریزی آلا وائے جہاں مطلب کیوں اس کیوں نو شیخ پورے تے سید کھولا ہے میں اپنے گھارج کھلو کے تے میں پیا کھولے نا اصلی شریف اصلی شریف جیو واہ اچھا امتحان کنوں ہے انہاں دا چلو جناب پڑھ دیو
ولایت واسطے علی دیاں دھیاں لٹیاں گئیاں دو چونکہ دیاڑے مذہب دن بھٹی سلطان اور پرانے ذاکرین آتے ہیں کہ جنا مجلس اختتامی وقت پہنچ بنیے تو اس لئے فضائل کوئی تھوڑی کمی رہی بنیے لیکن مکان دا حصہ چونکہ آخر تے دعائیہ ٹائم ہوں دے ایک وین سنے نا اس بی بی دا جیڑی دھوپ تے جیندی رہی ہے بابے 38 آلے توں یہ لفظ تو سب بہت سنے سلطان ذاکر بابا کیڑی عجیب نشانی وفا دی ملکہ دی جیڑی دھوپ تے جیندی چونکہ جڑے بادشاہ دے جنازے دی مجلس ہے ان دے نال ربط ہے تھوڑا جہا ان دے رکھاں دا میں کوشش کرتا کہ جیسی کیفیت ہوئے او دے مطابق ہی نوکری ہوئے اتھاؤں مضمون نہیں پڑھنا صرف ایک بی بی دی وصیت پڑھنی ہے ملک چنو وسیطہ مکانیوں میں بہوں ایک رسول دی وصیت میں پڑھی ہے ایک معصومہ دی امڑی دی وصیت مذہب دے بادشاہ موجود ہیں تین بھی ماتم دے اتھاؤں وطن آلے ہو میں ربط پہ ملینا کہ جرا قاتل پکڑی کے آندے پہ ہم نا جناب مختار دے سامنے تے جنا آئے حرمل ذاکر وڈے وڈے واسطے پاوے تے وقت تو ہے کرے سی نا جہدی آئے مالکان دے ڈوک دی وجہ تو آپے نکلتی ہے انشاءاللہ ہونے میں منت دی لوڑ نہ پوسی میں لفظ آدھا تے ہائے نکل ویسی قاتل تو ہور بھی آندے رہیں لیکن اس ظالم دے گریبان چھت پا کے ایک جملہ کھڑا آتا ہے مختار آدھے ہوئے ظالم جیندہ 18 سال دائی او بھی چھانتے ٹر گئی کچھ ہل لگی ہے بھائی نظرت دعا چکریں مالکان دا سچا کھرا ذاکر تے سونی ذاکری مالکہ نصیب فرمائی نے جیدہ 13 سال دائی اس بھی صبر کر لیا مختار حیرت چیخ مار کے رون دے ہکا گل ول ول کریں دے او اس زمانے دا سنگ دل انسان جیدہ ہائی سارا تو چھوٹا تائیں اندھے نال کیتا کے اندھی ماں نہ ٹھنڈا پانی پیندی ہے نہ چھانتے ویندی ہے چوتھے امام دے پرسے دے مکانی ہو پتہ نہیں کتنا کلیجہ حلسیہ مختار دا جملہ مکہ ہے حرمل جیسا ظالم آدھے ہیں مختار او ماں اجان جیندی وطی ہے نوکر عزاداریاں ذاکریاں نہیں ہے پرسن ہے مختار جہدے 6 ماہنوں میں اتنا وزنی تیر مارے اچھی دیئے
مختار دے اگر اس جیون نو جیون آکھا ونجے تو جیوی ظالم نو فنار کر کے چوتھے امام دے پیراں چ آ کے سر سٹیاس مالا پہچانا بھی کہندا سارے چند بندے آئے کیتی ہے امام تڑپ کے آدھن چاچا کدی بھیراما دے قاتل ہی بھول دیں پن لو یار پن لو میں قریب تو بی بی دی وصیت ہے تینوں قریب لے جانا مولا بات میں کچھ اجرت منگانا آیا چاچا میں اجڑ گیا لیکن سارے دار تو کوئی خالی ولدہ ہی نہیں منگ مولا اے سچے اجاں دھوپاں تے بیٹھی ہے امامت سچ مولا آج حرمل دا قتل دسو میرا ٹور آمون دسو متا کوئی مہربانی فرما دے من چاچا بھار تبوں اوکھا پہ چویں دیں لیکن چونکہ وعدہ کر کھڑا تیرے نال وعدہ تے نبھاونا ہے آ کے ساری بات دسی وفائج ترائے ہستیاں دی مثال ہی کوئی نہیں علمہ والا جناب فضا اے بی بی پوری گل سن کے جواب تو اندازہ لاویں کہ کوئی وکھری وفادار ہے پورا جملہ سن کے گالچ بائیں پا کے آدھی ہیں وے سجاد اے جیڑا لگدا آندہ ہے وہ مینو آدھے کہ دھوپ چھوڑ تیکو کڑائیں کہہ نہیں آکھا جو رات دی بادشاہ کا آؤ بھائی امام نے سفارش کو لی کیڑی سفارش ہاں بالکل مالک سلامت رکھے فاتح شام عالیہ بی بی بھائی نصرت علاقہ جڑی ذاکری دا کہہ لے تو جان دیو اور الحمدللہ تسا سخت روایتاں دا آسرا نہیں لیا تے اسا ہی نہیں لیا تو خیراتاں ملدیاں نہیں پیاں سادات مومنین جڑا بندہ عالیہ دے منواون دا انداز سمجھ گیا او تا رج کے ماتم کرے سی بی بی دے سجاد تو گھبرا نہیں جڑے رنگے چ میں منواون ہے میری بھرجائی انکار ممکن ہی نہیں بسم اللہ امام نو نال کھڑا کر کے آدھن بھرجائی دیاں دے پیکے کون ہو دیں ختم 2-3 منٹ تھی بقائے نوکر بی بی آدھے ماں تے پیو سینا دن ماں تے پیو ٹور بنجن پاک رباب آدھن فتویر 24 محرمی جہاں وین اچھا نہیں بلند ہویا جڑا 2 سوالہ تے ہے نہیں کر سکا بی بی تریجہ سوال کیتا ہے تے جڑی بھین دے پھرا مارے ونجن بی بی آدھی وقت بھر جائیاں ساری گلاں بی بی کر کے یہ جڑا جملہ میں ہون پڑھنے ہے اس جملے تو پہلے بھرجائی دے ہاتھے چھات چپایا آدھی بھرجائی وقت میں خالی ولی ماں دی تھی
جڑا دروازے تے روندا کھڑا ہے وہ ساڈا محسن ہے اج چھان تے ونجنا پوندا ہے ٹر تو پئی لیکن جناب فضا دن کہ اجاں چند قدم گئی آئی جو سر بھر جائی پاک دا بطول دی دھی دے مونڈے تو فضا منہ تے پٹ کیا دیئے چھان تے کہیں کو گھن کے ویسو بھائی نصرت ہون او وسیعت ہے جائیں مکانیاں دے کلیجے تڑپائے لب ہل دے پہن فضا دی سجاد اپنے گھر دے راز سن تو میں بھی سکتی ہم لیکن اپنے گھر دے راز آپ سمجھو ذرا کن لاویں نا کہ آخری ٹائم تیری ماں کے پہ آئی چوتھے امام دے شبیاں دیا ملساں دے روحانیت دی قسم قیامت دو ویلائی امام جو کن لاویں نا تا وفا دی ملکہ حد مکا گئی لب ہل دے پہن آدھی پہ آئی میڈا چان آبد دیا منت لمے میری دھوپ دے کپار بنا چھوڑے میرا چانے آبد یار مسیب تا وقتاں دا محتاج نہیں ملنگ اللہ واسطے بھائی نصرت اگلی سطر کربلا دے زبارہ واسطے انہاں نگریاں زیارتہ کیتیا سے آؤ بھائی شاید اتھا ہی سلام چکرا جتنے کربلا دے ظاہر ہو ذرا بی بی دی وصیت سنائے بسم اللہ کرا آتی ہے میرا چن آبد ایو منت لاوے مقام زبار تا سمجھ میری دھوپ تے قبر بنا چھوڑے ٹھیک گزر جائے کربل دے رس دے دے دفنا چھوڑے ہائے رباب رزقات وان وتمتعه فيها طويلا يا كاشف الكرب المجيس اكشف كربي وكرب المؤمنين بحق اخيك الحسين يا ابا الفضل العباس علیہ السلام بار الہ صفی ازا منظور قبول فرما مرحومین دے درجات بلند فرما حاضرین دی حاضری قبول فرما ساری نوکریاں منظور فرما جڑے بلیندے پین دعا میں قبول فرما جڑے آمین نہیں پہ آدھے آمین آکھن دی توفیق عطا فرما امام زمن دا جلدی ظہور فرما دعا میں دی منظوری والی اونچی صلوات پڑھا تھکے تا بیٹھے ہو سو لیکن ایک صلوات دی ہمت تا کرو چاہو کی سوکھی اور تا ایک اور بھی پڑھنی پوسی تو نو اللہ کوئی مننے علی تاں بھی علی ہے کیا بات ہے کیا کہنے علی دے دشمن تے کر لانت بامے اوکے ہوئے ڈپٹی اللہ اکبر
ملنگاں دی گفتگو وچ کتنا گہرائی ہوندی ہے. اصل تے حدیث رسول تے فرامین تے ترجمے جڑے ملنگا اپنے نعرے چ وہ شامل کیتے ہوئے ہیں. ایک صلوات پڑھو چا. علی کو جیڑا قضا کرے سی تمام تر دن دی عبادت دا یہ ٹائم بڑا اہم ٹائم ہوتا ہے. خان صاحب تشریف گنا ہے یہ لیٹ تھی دے تو وقت انتظار مجبوری آئی وہ جو آ گئے ہونا کوئی طولانی ڈیوٹی نہیں. تھوڑا جہاں ہمت کرو چاہ میں جناب دی نظر اپنے عشق دی نماز بڑے ہی میں تھوڑی تو تھوڑے وقت ولایت والے لوگاں دی زیارت کر کے انہاں دے علاقے دا بہت بڑا شہر ساری میوالی دا بھی پسندیدہ شہر بھائی کربلائی صفدر وہ آدھا تو لینا اس کی طرح بڑا مضمون بند کیتا ہے. علی کو جیڑا قضا کرے سی نماز پڑھ کے وہ کیا کرے سی. سبحان اللہ. جڑے بادشاہ دا آج دن منایا جا رہے ہیں وہ بھی علی ہے. یہ سارے محمد بھی ہیں یہ سارے علی بھی ہیں. جڑا میرے کو اس ٹائم مختصر تو مختصر ایک کلام میرے ذہن چاہتا بھی ہے. تو پتہ ہے میری کوشش ہمیشہ ہی نہیں ہوتی ہے کہ اپنے علاقے اگر لوڑ پوے تو بھاویں 1.5 گھنٹہ ہی پڑھو تو جرا وقت اینڈ دے قریب پہنچ بنے تو وقت مناسب نہیں بنتا. ایک درویش دا ولایت دا ایک مختصر جہاں ایک کلام ہے وہ دا ایک مصرع سنو چاہ ایک ہاتھ بین لیکن تھوڑا تاں پڑھساں جو سلوات جذبے نال پڑھ سوتاں درویش بیٹھا دے اللہ میرے کو اس تو تھوڑا اور آپشن کوئی نہیں ذہن اس پہلے کچھ کلام ہو رہا لیکن انہوں دا ان وقت نہیں بچا. شیخ پورے دا سید ہے آدھے بیٹھے کوئی بھی نہیں کوئی بھی نہیں کوئی بھی نہیں علامہ بھی نہیں فہامہ بھی نہیں ذاکر بھی نہیں ملا بھی نہیں. بھائی نصرت بڑا پرلطف کلام ہے بڑا مختصر جہاں بندیاں کن چاہے گل کوئی لہجہ نما ہوئے نا تو بندیاں دا تجسس ودھا ہے. بندیاں دے سید بادشاہ تیریاں تقریراں تو پہلے ہی سن دے ہیں آج کوئی رخ بڑا نرالا ہے. سیدہ دا میں تو سکتا بیٹھا ہوں کہ کوئی پوچھے کہ آج تیرا رخ کیڑے پاسے آدھے نہ ساتھ پوچھتے بیٹھے ہیں. سیدہ دے پھر سنو نہ ملا نہ ذاکر نہ خطیب نہ شاعر
بلکہ فقط اور فقط اللہ جانتے علی دا جو مقام ہے الحمدللہ اللہ اکبر. اس جملے میں نو بھی تھکے بدے ہیں نہیں رات دی نوکریاں اس جملے نال ادھی تھکاوٹ تتیں لا چھوڑی ہے. مالک خیر کری زندگیوں میں بندے ترازو چاہی بدل اور تلیں دے اونکویں جیڑا اتنا اچھا ہے جو راکٹ مرومات آئی اتنا بلندے جہاں بلندی دا بلندی کوئی پتہ کوئی نہیں. یار اے بھی کاظم اے بھی ایک فساد و بلاغت دے انداز ہوندے کہ علی کتنا بلند ہے جو بلندی کوئی پتہ کوئی نہیں. تا سید جھوم جھوم کے بیٹھا دے اللہ جانتے علی دا جو مقام ہے اللہ جانتے علی دا جو مقام ہے اللہ جانتے علی دا جو مقام ہے اللہ بڑے مہربان. یہ چیزاں بزرگاں تو سکھیاں کہ جڑے بھائی نصرت جڑے پارا پڑھن دے آدھی لوگ ہیں نا یعنی بڑا اوکھا کم ہے. نماز آکر جڑا ہے اسے دور تھا انہوں تو چلو اپنے دور دا پتہ ہے کہ جڑے لوگاں نو اساں پارا پڑھتے رٹھے بابا صابر اومن بابا ٹھتی والے اومن تو بات یقین کرو اس سے چیز دا نام ہے ذہانت اپنے آپنوں دور نال موڑنا. انہاں لوگاں دیاں بات 7 منٹ دیاں میں صحیح سنیاں مولا کے بھائی بابے ٹھتری والا دی بابے صابر شاہروں دی تا یہ چیزاں انہاں تو سکھیاں کہ جڑی گل 2 گھنٹے تساں کرو وہ گل 14 منٹ چی کر سکو. تا بابا سر چاہو فضائل مقدہ پہ آئی بندیاں دے کچھ دے چہرے سرخ ہوئے جنہاں انجن کیتا ہے سید محسوس کیتا بھائی کنان دے کان بھی رتے ہوئے وہ جڑی گل شروع کیتی آئی وہ تا رابطہ نہ ٹوٹے نا. انیت جی میں کرونے تھانوں اس چیز دا یاد ہو سی کہ ویکسینہ 2 آن بعد ایک بھی ایجاد ہو جائی پہلے 2 آن سید کچھ بندیاں دے منہ وٹین دے بیک کے اپنے کچھ ملنگاں نو آکھا ہے میں نے ذرا توجہ کہ کچھ بنداں دے رنگ اڑدے پین میرے ملنگو اگر آکھو تا دوجی ویکسین ہی لا چھوڑا بابا جی چونکہ قصیدہ چودھری شجر صاحب دی طرز تے لکھا ہویا ہے تے وہ تو کم ذرا اچھیاں تے تھکے ہی زیادہ ودے نے ہمت کرے سن کوئی تھوڑی تاب ساریاں بیٹریاں چارج کرے سی بابا خصوصی دعا کان رتے ہوں دے بھیک کے سید پوجی ویکسین وہ کیڑی لائی انہاں لوگوں تو بھیک کے تے سید پہ آدھے
ملنگو جیو کاظم جی میں پیا زندگی دراز لو جی ہاتھ مک گئی دوجی ویکسین دے اینڈ تے ایک سوالیہ نشان ہے یعنی تحریر کتھائیں قومہ کتھائیں فل سٹاپ بابا جی مالک سلامت رکھے گلہ ہوا ہومیاں زاویے بدلتے رہنے نہ سوالی نہ قومہ لوائے ذہن دی سکرین تھے نہ سوالیہ نشان نہ قومہ نہ فل سٹاپ بلکہ صرف اور صرف ہر بندے نو نصیب نہیں یہ تے جواب وائے انگریزی والا وائے جہاں مطلب کیوں اس کیوں نو شیخ پورے تے سید کھولا ہے میں اپنے گھارج کھلو کے تے میں پیا کھلے نا اصلی شریف اصلی شریف جیو جو بھی ہوگا بات اس کی ایک ہوتی ہے اسے کیونکہ علیت مصطفیٰ کی ایک ہوتی ہے دل کو مان کر دل سے نعرہ جو لگاتا ہے حدیث مصطفیٰ ہے اس کی امانت اچھا امتحان کنوں ہے انہاں دا چلو جناب پڑھ دیو ولایت واسطے علی دیاں دھیاں لٹیاں گئیاں دو چونکہ دیاڑے مسیب دن بھٹی سلطان اور پرانے ذاکرین آدھیان کہ جنا مجلس اختتامی وقت اچ پہنچ بنیے تا اس لئے فضائل اچ کوئی تھوڑی کمی رہی ونجے لیکن مکان دا حصہ چونکہ آخر تے دعائیہ ٹائم ہوندے ایک وین سنے نا اس بی بی دا جیڑی دھوپ تے جیندی رہی ہے بابے اٹھتی آلے توں یہ لفظ تو سب بہت سنے سلطان ذاکر بابا کیڑی عجیب نشانی وفا دی ملکہ دی جیڑی دھوپ تے جیتا چونکہ جڑے بادشاہ دے جنازے دی مجلس ہے ان دے نال ربط ہے تھوڑا جہاں ان دے دکھاں دا میں کوشش کرتا کہ جیسی کیفیت ہوئے او دے مطابق ہی نوکری ہوئے
اتھاؤں مضمون نہیں پڑھنا، صرف ایک بی بی دی وصیت پڑھنی ہے۔ ملک چنو وسیطاں مکانیاں میں بہوں، ایک رسول دی وصیت میں پڑھی ہے، ایک معصومہ دی امڑی دی وصیت۔ مذہب دے بادشاہ موجود ہیں تے تین بھی ماتم دے اتھاؤں وطن آلے ہو میں ربط پہ ملینا کہ جرا قاتل پکڑی کے آندے پہ نا، جناب مختار دے سامنے تے جنا آئے ہرمل ذاکر وڈے وڈے واسطے پاوے تے وقت تو ہے کرے سی نا جہدی آئے مالکان دے ڈوک دی وجہ تو آپے نکلتی ہے۔ انشاءاللہ ہونے میں منت دی لوڑ نہ پوسی، میں لفظ آدھا ہائے نکل ویسی قاتل تو ہور بھی آندے رہیں، لیکن اس ظالم دے گریبان چھت پا کے ایک جملہ کھڑا آتا ہے مختار آدھے ہوئے ظالم جہاں 18 سال دائی او بھی چھان تے ٹر گئی، کچھ ہل لگی ہے۔ بھائی نظرت دعا چا کریں مالکان دا سچا کھرا ذاکر تے سونی ذاکری مالکہ نصیب فرمائی نے۔ جیدہ 13 سال دا آئی اس بھی صبر کر لیا، مختار حیرت چیخ مار کے رون دے ہکا گل ول ول کریں دے۔ اس زمانے دا سنگ دل انسان جیدہ ہائی سارا تو چھوٹا تائیں اندے نال کیتا کے اندی ماں نہ ٹھنڈا پانی پیندی ہے نہ چھانتے ویندی ہے۔ چوتھے امام دے پرسے دے مکانی ہو پتہ نہیں کتنا کلیجہ حلسیہ مختار دا جملہ مکہ ہے ہرمل جیسا ظالم آدھے ہیں مختار او ماں اجاں جیندی وطی ہے۔ نوکر عزداریاں ذاکریاں نہیں ہے پرسن ہے مختار جہاں 6 ماہنوں میں اتنا وزنی تیر مارے ہے اچھی دیئے مختار ہے اگر اس جیمن آکھا بنی ظالم نو فنار کر کے چوتھے امام دے پیرانچ آکے سر سٹیاس مالا پہچانوے کہندہ سارے چاند مدے آئے کیتی ہے امام تڑپ کے آدھن چاچا کدی بھیراما دے قاتل ہی بھول دیں پن لو یار پن لو میں قریب تو بی بی دی وصیت تینوں قریب لے آنا مولا بات میں کچھ اجرت منگانا آیا چاچا میں اجڑ گیا لیکن سارے دار تو کوئی خالی ولدہ ہی نہیں منگ مولا اے سچے اجاں دھوپاں تے بیٹھی امامت سچ مولا آج ہرمل دا قتل دسو میرا ٹور آمون دسو مطا کوئی مہربانی فرما دے من
چاچا بھار تبوں اوکھا پہ چویں دیں لیکن چونکہ وعدہ کر کھڑا تیرے نال وعدہ تو نبھاونا ہے آ کے ساری بات دسی وفاج ترائے ہستیاں دی مثال ہی کوئی نہیں علمہ والا جناب فضا اے بی بی پوری گل سن کے جواب تو اندازہ لاویں کہ کوئی وکھری وفادار ہے پورا جملہ سن کے گالچ بائیں پا کے آدھی ہیں وے سجاد اے جیڑا لگدا آندہ ہے وہ مینو آدھا ہے کہ دھوپ چھوڑ تیکو کڑائیں کہہ نہیں آکھا جو رات دی پاس چکا آؤ بھائی امام نے سفارش کو لی کیڑی سفارش ہاں بالکل مالک سلامت رکھے فاتح شام عالیہ بی بی بھائی نصرت علاقہ جڑی ذاکری دا کہہ لے تو جان دیو اور الحمدللہ تسا سخت روایتاں دا آسرا نہیں لیا تے اسا ہی نہیں لیا تو خیراتاں ملدیاں نہیں پیاں سادات مومنین جڑا بندہ عالیہ دے منمامن دا انداز سمجھ گیا او تا رج کے ماتم کرے سی بی بی دے سجاد تو گھبرا نہیں جڑے رنگے چ میں منمامن ہے میری بھرجائی انکار ممکن ہی نہیں بسم اللہ امام نڈال کھڑا کر کے آدھن بھرجائی دیاں دے پیکے کون ہو دن ختم دو ترائے منٹ تھی بقائے نوکر بی بی آدھے ماں تے پیو سینہ دن ماں تے پیو ٹور ونجن پاک رباب آدھن فتویر چوی محرمی جہندہ وین اچھا نہیں بلند ہویا جڑا دو سوالہ تے ہے نہیں کر سکا بی بی تریجہ سوال کیتا ہے تے جڑی بھین دے بھیرا مارے ونجن بی بی آدھے وقت بھر جائیاں ساری گلاں بی بی کر کے یہ جڑا جملہ میں ہون پڑھنے ہے اس جملے تو پہلے بھرجائی دے ہاتھے چھات چپایاس آدھی بھرجائی وقت میں خالی ولی ماں دی تھی جڑا دروازے تے روندہ کھڑا ہے او ساڈا موسے نے آج چھان تے ونجنا پوند ہے ٹور تا پئی لیکن جناب فضا دن کہ اجاں چند قدم گئی آئی جو سر بھرجائی پاک دا بطول دی دھی دے مونڈے تو فضا منہ تے پٹ کیا دیئے چھان تے کہیں کو گھن کے ویسو بھائی نصرت ہون او وسیعت ہے جائیں مکانیاں دے کلیجے تڑپائے لب ہل دے پہن فضا دیئے سجاد اپنے گھر دے راز سنتا میں بھی سکتی ہم لیکن اپنے گھر دے راز آپ سمجھو ذرا کن لاویں نا کہ آخری ٹائم تیری ماں کے پہ جاتی چوتھے امام دے شبیاں دیا ملسان دے روحانیت دی قسم قیامت دو ویلائی امام جو کن لاویں نا تا وفا دی ملکہ حد مکا گئی لب ہل دے پہن
آدھی پئی آئی میڈا چن آبد یہ منت لمے میری دھوپ دے کپار بنا چھوڑے میرا چنے عابد یار مسیب تا وقتاں دا محتاج نہیں ملنگ اللہ واسطے بھائی نصرت اگلی سطر کربلا دے زبارہ واسطے انہاں نگریاں زیارت کیتیا سے آؤ بھائی شاید اتھائی سلام چکرا جتنے کربلا دے ظاہر ہو ذرا بی بی دی وصیت سنائے بسم اللہ کرا آتی ہے میرا چن آبد ایو منت لامے مقام زبار تا سمجھ میڈی دھوپ تے قبر بنا چھوڑے ٹھیک گزر نظائر کربل دے غیرت دے دے دفنا چھوڑے ہائے ربا